نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. قبل سادت رام عزیز طلب آئی دی اللہ پیتھی طب محمدی صلی اللہ علیہ وسلم دے روحانی لائی دے سلسلے دی نشست ہوئے جے قرآن تھراپی طب محمدی صلی اللہ علیہ وسلم دے روحانی لائی دے سلسلے دی نشست ہوئے جے چہرے دی چریاں دا داغ تبیاں دا غذائی علاج دا سنے ہیں چہرے دی چریاں دور کرنا سے داغ تبے دور کرنا واسے ملجہ زیل غذاواں دا استعمال زیادہ کرو تازہ علاقائی موسمی سبزیاں پھلاں دا استعمال کرو انہاں دے جوس کڈ کے پیو جو دا دڑیا ادرک انڈا اخروٹ شکرقندی دار چینی ٹماٹر سیب پھلیاں مٹر پنیر بادام دودھ دہیں پالک گاجر کیلے سورج مکھی دے بی پپیتا لیمو سنترا ہری مرچ کالی مرچ آملا وغیرہ دا استعمال زیادہ کرو قرآن و سنت دے اودی روح دے مطابق عمل کرو دلوں زیادہ زیادہ بات کرو قیام رکوع سجدہ یہ لمحہ کرو ہمیشہ خوش باش تر و تازہ پرسکون رہو تینا گلاں تو پرہیز کرو یعنی غصہ نفرت انتقام ڈپریشن تماکو نوشی دھوپ وچ زیادہ رہنا ناقص بازاری غذاواں مایوسی نا امیدی منفی سوچاں نک منہ پواں چڑھاونا ذہنی تناؤ لڑائی جھگڑے جھوٹ چگلی حسد نیند دی کمی بے سکون ماحول گرد آلود فضا رنگ برنگی غیر معیاریاں کریماں دا زیادہ استعمال لاشعور جو منفی انرجیاں نو فیڈ نہ کرو تو انشاءاللہ اللہ پاک شفا عطا فرماؤن گے اللہ سن دی عظیم بلند بارگاہ چ دل دی گہرائیاں دعا کہ اللہ سنے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا صدقہ تمام بیماراں نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے اللہ اکبر کبیرہ